الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا حبیب اللہ. تمامی ابا محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا خاتم النبیین. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما مہر علی ہے حب نبی ہے مہر علی. لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید. تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہائے من پذیر. گر تمہیں بینی حسابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہاں بگیر. پشتوں سے میں نصیر ہوں منگتا حسین کا. پشتوں سے میں نصیر ہوں منگتا حسین کا. پشتوں سے میں نصیر ہوں منگتا حسین کا. ورثے میں نے پایا ہے صدقہ حسین کا. ورثے میں نے پایا ہے صدقہ حسین کا. نبیوں کی روز حشر یہ فرمائش نہ ہو. نبیوں کی روز حشر یہ فرمائش نہ ہو. آذان ہو بلال کی سجدہ حسین کا. آذان ہو بلال کی سجدہ حسین کا. ورثے میں نے پایا ہے صدقہ حسین کا. اللہ تعالیٰ دی حسنہ تو بعد آقا نامدار حبیب پروردگار امام الانبیاء حبیب کبریا سرور انبیاء حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ عالی اقدس اندر آجانہ غریبانہ مسکینانہ درود و سلام پیش کرنے دے بعد گرامی قدر شوکت اسلام علماء کرام اور عوامی اہل سنت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. سامعین محترم، ہر سال دی طرح اس سال بھی نواس رسول سید الشہداء سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کرنے دے واسطے پروگرام بنایا گیا، پھپایا گیا، سجایا گیا. اللہ دے حضور دعائے مولا کائنات مجھ سمیت تمام احباب دی حاضرین اپنی بارگاہ قبول فرما کے سب دے واسطے ذریعہ نجات بنائے. محترم مقام جناب محمد امتیاز گل خان صاحب
آپ نے مینوں حکم فرمایا اپنی انتظامیہ دے نال مل کے انہاں دے حکم دی تعمیل کردے ہیں تساں نیک لوگاں دی زیارت کرنے دے واسطے حاضر ہاں۔ اللہ دے حضور دعائے مولا کائنات سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ معلمہ منورہ حافظہ قاریہ عالمہ محدثہ نور نظر مصطفیٰ سیدہ فاطمہ تو زہرا دی چادر تطہیر دا صدقہ اللہ منو ہمیشہ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تقریر شروع کرنے تو پہلے ایک دو گزارشات نے، مہربانی فرماؤ تے سماعت کرو۔ ویسے بھی مہمان دی قدر کرنا، مہمان نو آنر دینا، مہمان دی عزت کرنا حضور دی سنت ہے۔ تے میں تو اڑے سارے واسطے مہمان ہاں، تسی میرے واسطے سب میزبان ہو۔ مہربانی فرماؤ جڑے اندر احباب تشریف رکھ دینے او مہربانی فرماؤ تے اٹھو، مولا پنجتن پاک دا صدقہ مہربانی فرماؤ حرکت کرو۔ او جڑے ماشاءاللہ نہیں انج نہیں ایتھے نہیں ایتھے اگے تشریف لیاؤ، ویکھو تسی حرکت کرو، اے تھوڑی جی مہربانی فرماؤ تے نیڑے نیڑے ہوگو ماشاءاللہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ ویکھو میں پکھے تو بغیر میرے سر دے اوتے پکھا نہیں لگا تے تسی بھی تھوڑی جی مہربانی فرماؤ، جس طرح تساں میرا امتحان لیا تے میں تہاڈا بھی امتحان لینا ہے ماشاءاللہ۔ اس واسطے تھوڑے جی نیڑے نیڑے ہو بابا جی، حرکت کرو گے تو انشاءاللہ برکت ہو جائے گی ماشاءاللہ۔ سب تسبیح نال نال پڑھی جاؤ، مگر اگے اگے ہو سبحان اللہ، اگے اگے ہو گے تو ذکر نبی دا کردے رہنا چنگا لگدا ہے، اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے ماشاءاللہ۔ تساں تے سر تے امامہ شریف سجائے ہے، حضرت جی انج دا نہ مارو، چھوٹا سمجھ کے رون ماشاءاللہ۔ تسی ایتھے اٹھ کے اگے آؤ، تسی ماشاءاللہ میزبان ہو اے ماشاءاللہ، اگے آؤ، تساں تے ماشاءاللہ خدمت بھی بڑی کیتی، ایتھے آؤ ماشاءاللہ، ایتھے سامنے آؤ سامنے ماشاءاللہ سبحان اللہ، آؤ ایتھے سامنے ماشاءاللہ سبحان اللہ۔ تسی اے جنی دیر ٹائم ادھر ضائع ہو رہے ہیں نا، اے تہاڈی وجہ نال ہو رہے ہیں، تساں خلاف پور کرنا ہے تے میں تقریر شروع کرنی ہے، اگے ہو ماشاءاللہ سبحان اللہ، اگے اگے ہو ماشاءاللہ سبحان اللہ۔ بزرگ ویلو حرکت پہ کر دینے تے جوان بالکل نہیں حرکت پہ کر دے، بزرگ ہل دینے پہ تے جوان اتھے جم کے بیٹھے نے۔ او ایک دھیان پیچھے مارو، دیوار دے نال ٹیک لگا کے، جڑے بیمار بندے نے او بیٹھے رہو، جڑے اللہ دے فضل دے نال صحیح سلامت اٹھ کے اگے پنڈال دے اندر تشریف لے آؤ ماشاءاللہ۔ سبحان اللہ، صدقے جاواں تہاڈے واسطے وکھرا مخاطب ہونا پے رہا مینوں، اٹھو ماشاءاللہ۔ تسی تے ماشاءاللہ چہرے تے داڑیاں سجائیاں نے ساڈی طرح، اللہ تانوں عزت عطا فرمائے، برکت۔ درمیان دے اندر خلا جڑا نا پور کرو ماشاءاللہ جلدی جلدی، تاکہ ماشاءاللہ سرکار دی بارگاہ چ پہنچیے تے مولا حسین دی بارگاہ دے اندر اپنا نذرانہ عقیدت پیش کریے تے اپنے واسطے ذریعہ نجات بنائیے ماشاءاللہ سبحان اللہ۔ اللہ تعالیٰ سب نو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ اے صرف خلات درمیان ادھر رہ گیا ہے، صوفی صاحب ماشاءاللہ اے داڑھی شریف رکھی صوفی صاحب نے، اے تھوڑی جی ماشاءاللہ ویکھو میں انہوں تھوڑی جی حرکت کرن واسطے آکھیا ہے تو ماشاءاللہ کنی برکت ہو گئی ہے۔ تسی بھی تھوڑی جی مہربانی فرماؤ، او دی وجہ ذرا اے ذکر نبی دا کردے رہنا چنگا لگدا ہے، اسے بہانے رل مل بینا چنگا لگدا ہے۔ اللہ تعالیٰ سب دی حاضری نو قبول فرمائے۔ مینوں اس گل دے نال کوئی غرض و غایت نہیں کہ تسی تھوڑے ہو یا بہتے ہو، تھوڑے ہون تے مولا حسین دے وچ ایمان دے وچ پکے ہون تے او جنتی ہے۔ آکھو ذرا سبحان اللہ۔ اے تہاڈے امتیاز صاحب پیچھے جڑے احباب بیٹھے نا جوان، اگر تے تسی بیمار ہو تو بے شک تانوں اوتھے بہن دی اجازت ہے۔ اگر تسی ماشاءاللہ بیمار نہیں، بزرگ بے شک ٹیک لگا کے بہن، جنج مردی بہن، بزرگاں نو کھلی چھٹی ہے، مہربانی فرماؤ۔ جوان حضرات قریب ہو کے ماشاءاللہ بیٹھو۔ حضرت محترم توجہ فرماؤ، تقریر بلا تمہید شروع ہے، توجہ فرماؤ۔ اللہ دا قرآن اعلان فرما رہی ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اجڑے موبائل تے ویڈیو بنا رہے نے، تہاڈے واسطے گزارش ہے کہ تسی سارے ماشاءاللہ میڈیا والا بن گئے ہو تے ساڈی تقریر کنے سننی ہے تے ماشاءاللہ ہن لائیو سنا رہے ہیں تے سنو تے پھر اونج ویسے یوٹیوب دے تے داتا چینل لکھیا جے تانوں ساری تقریراں اوتھے مل جان گیاں، تسی ذرا محبت نال سنو، اس طرح ذرا توجہ ہٹ جاندی ہے۔ حضرات محترم توجہ فرماؤ، اللہ دا قرآن پڑھو، اللہ فرما رہا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ فرما رہا سونیاں انہاں نو اعلان فرماؤ، مولا حکم کیے، رب العالمین نے فرمایا میرے ایک ہون دا اعلان فرماؤ۔ حضرات رب چاندہ اپنی وحدانیت دا اعلان چاند کو لو کروا سکدا سی، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ۔ رب چاندہ اپنی وحدانیت دا اعلان سورج کو کروا سکدا سی، رب چاندہ اپنی وحدانیت دا اعلان حضرات چرند کو کرا سکدا سی، رب چاندہ اپنی وحدانیت دا اعلان پرند کو کروا سکدا سی، رب چاندہ اپنی وحدانیت دا اعلان
حیوانات کو کرا سکدا سی، رب چاہندا اپنی وحدانیت دا اعلان جمادات کو کرا سکدا سی، رب چاہندا اپنی وحدانیت دا اعلان ستاریاں کو کروا سکدا سی، نا رب دا فرمان اے وے سونیاں کلام میرا ہوئے زبان مصطفیٰ دی ہو۔ اللہ نو محبوب کنہ کو پسند ہے، کلام خدا دے زبان مصطفیٰ دیئے، فرمایا کل لا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربا، سونیا انہاں نو اعلان فرماؤ، انہاں نو آکھو کہ میں رب دا اعلان ہے، اے حضور نے ڈیمانڈ نہیں کی تھی، حضور نے خواہش نہیں کی تھی، حضور نے تمنا نہیں کی تھی، حضور نے آرزو نہیں کی تھی کہ میں اے تو انہوں ڈیمانڈ کر کے کہہ رہی ہیں، نا اللہ دا فرمان ہے، اللہ دا قرآن ہے، سونیاں تسی اعلان فرماؤ کہ میں تو انہوں کلمہ پڑھایا ہے، اجرت طلب نہیں کردہ، حضرات جنت والا رستہ دکھایا ہے، اجرت طلب نہیں کردہ، دوزخ والے رستے تو ہٹایا ہے، اجرت طلب نہیں کردہ، اِلَّا الْمُبَدَّةَ فِي الْقُرْبَى، میرے قریبیاں نال پیار کریا جے، میرے قریبیاں نال محبت رکھیا جے، میرے قریبیاں نال محبت رکھیا جے، معلوم ہی ہویا حضور دا کہنا ایسی کہ میری فاطمہ نال پیار کریا جے، میرے علی نال پیار کریا جے، میرے حسن نال پیار کریا جے، میرے حسین نال پیار کریا جے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ساڈا عقیدہ بڑا سچا عقیدہ ہے، بڑا پاک عقیدہ ہے، بڑا حسین عقیدہ ہے، بڑا جمیل عقیدہ ہے، اللہ دے قرآن تو ثابت ہے، مدینے والے دے فرمان تو ثابت ہے، اسی اصحاب رسول دے نال بھی پیار کرنے ہیں، اسی آل رسول دے نال بھی پیار کرنے ہیں، انج نہیں محبت نہ بولو ذرا سبحان اللہ، جڑے تھکے بیٹھے ہو ٹلہ کے بولو ذرا سبحان اللہ، ماشاءاللہ تسی تھکے ہو تو پھر اے عالم ہے، فرمایا انہاں نال پیار رکھیا جے، معلوم ہویا اسیوں نہیں کہ صرف مولا حسین دا ذکر کریے تے حسن پاک دا ذکر ہی نہ کریے، مولا حسین دے تذکرے کریے حسن پاک نو یاد ہی نہ کریے، مولا حسین دے نام دے تبیلہ لگائیے حسن پاک پاس سے عقیدہ دا اظہار نہ کریے، نہیں اسی سیدہ زہرہ پاک نال بھی، مولا علی دے نال بھی، مولا حسن نال بھی، مولا حسین نال بھی انج کر کے کہہ لئیے تے گل مقدی مقا چھڑا، اسی آل رسول دے نال مودت رکھنے ہیں، صحاب رسول دے نال محبت رکھنے ہیں، اسی آل رسول نال مودت رکھنے ہیں، اسی آل رسول نال مودت رکھنے ہیں، بولو اسی آل رسول دے نال میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانی علی شان ہے، حضور فرمانے نے صحابہ سن لو وہ ہر چیز دی بنیاد ہوندی ہے، دیکھو نا اگر مسجد بنائیے ایدی بنیاد ہے، اگر مکان بنایا جاندہ ہے او دی بنیاد رکھی جاندی ہے، دکان بنائی جاندی ہے او دی بنیاد رکھی جاندی ہے، ہر چیز دی بنیاد رکھی جاندی ہے، حضور فرمانے نے صحابہ اسلام دی بنیاد میری اہل بیت، اسلام دی بنیاد میرے صحابہ حضرات، اسی سیدنا ابو بکر صدیق، مولا عمر پاک، مولا عثمان پاک، مولا مرتضیٰ پاک، حضور فرمانے نے جیڑا دنیا کائنات ہے ابو بکر دی عزت دی نموسی حفاظت کرے، عمر دی نموسی حفاظت کرے، عثمان دی نموسی حفاظت کرے، علی دی نموسی حفاظت کرے، کل قیامت والے دن میں محمد او دی عزت دی حفاظت فرماؤں، فرمایا جڑا انہا صحابہ دی نموس حفاظت کرے کل قیامت والے دن میں محمد انہا دی نموس انہا دی عزت دی حفاظت فرماواں گا، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سن لو وہ فاطمہ تو زہرا بھی جنتی، حضور فرمانے نے علی پاک بھی جنتی، مولا حسن بھی جنتی، مولا حسین بھی جنتی، امام زین العابدین بھی جنتی، امام جعفر صادق بھی جنتی، امام باقر بھی جنتی، امام تقی بھی جنتی، امام نقی بھی جنتی، امام مہدی بھی جنتی، حضور فرمانے نے تمام صحابہ جنتی، تمام آل والے جنتی، حضور فرمانے نے جڑا جڑا انہاں نال پیار کرے گا اللہ انہوں نے بھی جنت عطا فرما چھڑے گا، انجنی محبت نال آکھوٹ اللہ کے سبحان اللہ، اے حسین پاک دا ذکر ہے کہ حسین پاک دا ذکر کوئی معمولی ذکر نہیں، جنہ سننا محبت نال بولو ذرا سبحان اللہ، اللہ اکبر کبیرہ، علماء کرام تشریف فرمانے انہاں کو لو پوچھ کے بیکھ لو وہ حضرات مفسرین محدثین نے لکھی ہے اصحاب کاف اگر
تے چھواں کتا، اگر وہ 6 تے 7واں کتا، اگر وہ 7 نے تے 8واں کتا، اگر 8 نے تے 9واں کتا ہے۔ اصحاب کاف دے متعلق حضرات مفسرین محدثین نے لکھی ہے کہ اصحاب کاف اللہ دے نیک ولیاں دے نام، اللہ دے برگزیدہ ولیاں دے نام، جڑا بندہ تویز بنا کے اپنی جیب وچ رکھے، جڑا بندہ تویز بنا کے دکان وچ لگا لوے، جڑا بندہ تویز بنا کے گھر وچ رکھے، او دے نیڑے کدی تنگ دستی نہیں آوے گی، او دے نیڑے کدی غربت نہیں آوے گی، او دے نیڑے حضرات بیماری نہیں آوے گی۔ کنہ دے نیڑے جڑے اصحاب کاف اللہ دے نیک برگزیدہ بندیاں دا تویز بنا کے حضرات اپنے کول رکھے، تنگ دستی تو دور، غربت تو دور، بیماری تو دور، پریشانیاں تو دور، حضرات اصحاب کاف اللہ دے نیک برگزیدہ بندیاں دے اگر نام لکھ کے چاہے وہ گھر دے اندر لکھے ہوں، گھر دے وچوں غربت دور، چاہے دکان تے لکھے ہوں، دکان تو تنگ دستی دور، چاہے کول رکھے ہوں، بیماری دور، جڑا بندہ صحاب کاف اللہ دے نیک ولیاں دا نام لکھ کے اپنے گلے دے اندر ڈالے، حضرات اللہ حضرت بھی لکھی ہے انہوں سر دا درد نہیں ہوئے گا، انہوں واری دا بخار نہیں ہوئے گا، حضرات انہوں کچھ بیماری نہیں لگے گی۔ اصحاب کاف اللہ دے نیک ولیاں دے نام لکھن دی برکت دنال بیماری دور، غربت دور، تنگ دستی دور، پریشانی دور، حضرات کائنات دی ہر بیماری دور۔ مگر جڑا آل رسول دا نام لکھ کے اپنے گلے دے اندر تویز بنا کے لٹکا لوے گا نا، وہ دے کل بیماری تے بیماری رہ گئی، تنگ دستی تے تنگ دستی رہ گئی، پریشانی تے پریشانی رہ گئی، مصیبت تے مصیبت رہ گئی۔ اللہ حضرت نے لکھیا جڑا آل رسول اولادی علی دا نام لکھ کے تویز بنا کے گلے چ لٹکا لوے، گھر دے اندر لٹکا لوے، دکان چ لٹکا لوے، کل قیامت والے دن اللہ دے تو دوزخ بھی دور فرما چھڑے گا۔ ایسے واسے دے کریا بسی بسی ایسے گل دی دہائی دے دے کے کہہ رہیاں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ اللہ اکبر کبیر مسلمان بھائیو، اگر مولا حسن دی شان پوچھنی ہے، مولا حسین دی شان پوچھنی ہے، مولا ابو بکر صدیق کو نہ پوچھ کے ویک، مولا عمر پاک کو نہ پوچھ کے ویک، مولا عثمان کو نہ پوچھ کے ویک، صدقے جاواں مولا حسن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کنیاں تے سوار نے تے جناب سیدنا عمر پاک آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا گزر ہویا، جناب عمر پاک نے سونیا آج سواری کٹی سونی ہے، میرے نبی نے فرمایا عمر سواری پیا میں نائے اتے سوار بھی ویک کڈا سونا، اتے سوار بھی بے کڈا سونا۔ حضرات کون حسین پاک توجہ فرمانا، چھوٹی جنی عمر ننی جنی عمر، حضرات بچپنا جناب مولا حسین را تے جناب سیدنا عمر مسجد نبوی دے اندر، مسجد بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے، ممبر بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا، جناب مولا حسین ہے، مولا علی بھی تشریف فرمان ہے، جناب سیدنا عمر پاک خطاب فرمان۔ مولانا صوفی صاحب مہربانی کرو ذرا، جدو تسی یہ کام کر دو پھر میرے دے توجہ ہٹ جاندی ہے، لوگاں دی بھی توجہ ہٹ جاندی، بیٹھو ذرا، اے گل دے اندر جڑی خوشبو ہے نا اے میں لوگاں تک پہنچا لوں، پھر بعد جو تسی اپنی خوشبو پہنچائے، آکھو ذرا سبحان اللہ، محبت نہ سارے بولا سبحان اللہ۔ مسجد بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے، حضرات ممبر بھی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا، جناب سیدنا عمر پاک خطاب فرما رہے ہیں، مولا علی سامنے تشریف فرمانے، سامنے دی مولا حسین ہے، بچپنا چھوٹی جی نے عمر، جناب سیدنا مولا حسین ہے، مولا حسین آکے آنے یا عمر اے ممبر ساڑھے نانے دائے،
اس منبر تو تھلے اترو. حضرات مولا علی تشریف فرمانے. جناب سیدنا عمر پاک نے اے نہیں آکھیا حسین تو آڈا تے دے بچپن ہے, حسین تو سیدھے دے بچپن دے اندر ہو. حضرت جناب سیدنا عمر پاک آپ منبر تو تھلے اتر آکے, تھلے اتر کے جناب سیدنا مولا حسین دے سامنے گھٹنے ٹیکے عرض کر دینے یا حسینہ اے منبر بھی تواڈے نانے دائے, عمر بھی تواڈے نانے دائے. اللہ اکبر کبیرہ. جناب سیدنا عمر پاک آنے نے یا حسینہ میں تے جانور چرانا سا, میں تے جانور چرانا سا, جانور چرانا سا. اے یا حسین میرے تے کرم ہویا تے کملی والے دا ہویا, میرے تے مہربانی ہوئی ہے تے کملی والے دی ہوئی ہے کہ 22 لاکھ مربع میل دا میں حاکم بنیا. یا حسین سن لو میرے چہرے دا ایک اقبال تواڈے نانے دا صدقہ, میری عزت تواڈے نانے دا صدقہ, میری شان تواڈے نانے دا صدقہ, میرا مقام تواڈے نانے دا صدقہ. اے منبر بھی تواڈے نانے دا ہے, اے دے بیٹھا بھی عمر اے بھی تواڈے نانے دا صدقہ. اللہ اکبر کبیرہ مسلمان بھائیو. جناب سیدنا مولا حسین نے پھر فرمایا یہاں عمر ہون پھر بیٹھو, پھر بیٹھ کے خطبہ تباہ شروع فرماؤ. اللہ اکبر کبیرہ. جناب سیدنا عمر پاک آنے نے اوے کائنات آلیو پہلی دفعہ منو جناب سیدنا ابو بکر صدیق نے رسول اللہ دا منبر عطا فرمایا ہے. دوسری دفعہ جناب مولا حسین نے اپنے نانے محمد دا منبر عطا فرمایا. صحابہ ایسے باسے تھے کریا کریا بسی بسی ایسے گل دی دعائی دے دے کے کہہ رہے ہیں عظمت آل نبی بھول نہ جانا, لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے. ایک چھوٹا جیا بچہ یا چھوٹا جیا بچہ پھٹے پرانے کپڑے چہرے تے گرد و غبار. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بچے نو اٹھا کے اپنے سینے لایا, سینے لا کے حضور نے پیار فرمانا شروع کر دیتا ہے. جناب سیدنا عمر نے حضور دی بارگاہ چرج کی تھی یا سیدی یا رسول اللہ سونیا اے بچہ کون ہے جدن علی نا پیار پہ کر دیو. حضور بچہ کون ہے پوچھ بھی کون رہی ہے. عمر پاک حضور دی بارگاہ دے اندر پوچھ رہے نے. عمر پاک دا نام بڑا متبرک نام ہے, عمر دا نام بڑا عظیم نام ہے, عمر پاک دا نام بڑا تبرک والا نام ہے. جنہوں رات نو بد پریزی دیاں خواباں ہونا, حضرات جنہوں برے برے خیالات ہونا, جنہوں بڑیاں بڑیاں سوچائیاں ہونا اور رات نو سون لنگیاں اپنے جسم ہوتی اپنے سناف دے کول عمر پاک دا نام لے کے سو جائے. عمر پاک نے نا دی برکت نال برے خیال نہیں آون گے. عمر پاک دا نام اتنا متبرک نہ ہے. علماء تشریف فرمانے نہ دے قدمہ دا سارا لے کے عرض کر رہے ہیں عمر پاک دا اتنا متبرک نہ ہے جس گلی چ لکھ دیو, جس مکان تے لکھ دیو, جس بازار دے اندر لکھ دیو, جس دکان تے لکھ دیو, جس مسجد چ لکھ دیو, جس بسی چ لکھ دے وہ اتوں دی شیطان نہیں لنگدا, تھلوں دی بے ایمان نہیں لنگدا. اتوں دی شیطان نہیں لنگدا. آکھو مولا عمر پاک, مولا آکھو ذرا مولا. اوہ عمر پاک دا نا ڈٹ کے لو, دیکھو تو شیطان بھی ڈردا سی. آکھو ذرا سبحان اللہ. مولا عمر, مولا مولا. مدینے جائیے, اتھے جا کے سارا لوگ کھجورہ خریدن گے, گلیاں چ جان گے, بازاراں چ جان گے, مدینے دے باغات دے اندر جان گے. میں کہا جی جی آؤ چلیے سرکار دی بارگاہ. آندا اتھے نہیں جانا. میں کہا آؤ تو صحیح نہ چلیے. میں آندا اتھے نہیں جانا. میں کہا کیوں؟ آندا اتھے عمر لیٹے ہیں,
اوتھے ابو بکر لیٹے ہے میں کیا جیڑا لیٹے ہے تو تسی انہاں پہ ڈر دے ہو جی دے لیٹن نال انہاں لوگ ڈر دے نے بے اٹھ کے چلن لگ پہ پھر کنہ کو تو انہوں ڈاروں ہے اللہ اکبر کبیرہ مسلمان بھائی حضرت توجہ فرمانا حضرت جناب سیدنا عمر پاک نے حضور دی بارگاہ پوچھا حضور بچہ کون ہے تے جناب میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عمر ایک تے مدینے دا یتیم ہے دوسرا میرے حسین پتر دا یار ہے اکھو ذرا سبحان اللہ میرے حسین دا یار ہے حضور فرماندے نے عمر روزانہ بچہ دردا زہرا تھی ہوندا ہے دروازہ کھٹکھٹاندا ہے ہاتھ بن لیندے میرے حسین دی آن دا انتظار کردا رہندا ہے تے جدو میرا پتر حسین ہوندا ہے بازو تو پکڑ دے تے چلا جاندہ انہاں دے نال کھیڈن واسے حضرات بچے دا معمول ہے روزانہ در زہرا تے ہونا در زہرا تے آ کے دستک دینی ہاتھ بن لینی تے ہاتھ بن کے مولا حسین دے ہوندا انتظار کردیاں رہنا جناب سیدنا مولا حسین نو نال لے جانا کھیڈن واسے اگے روزانہ بچہ ہوندا ادھر پوزیشن کی ایک دن کی ہویا ادھر ماں کے آواز مار دیے بچہ اٹھ کے باہر آ جاندہ ہے آج ماں نے ایک آواز نہیں دو آوازہ نہیں تین آوازہ ماریاں نے بچہ کھلدا نہیں بچہ بولدا نہیں بچہ سندا نہیں بچہ جواب نہیں دیندا ماں جلدی دے نال غمگین ہو کے بچے دے کول چلی جاندی ہے بچے دے کمرے چ چلی جاندی ہے ماں جا کے بچے نو ہلاندی ہے جلاندی ہے بچہ بولدا نہیں بچے دے جسم وچوں روح نکل جاندی ہے اللہ اکبر کبیرہ ماں دیاں کھانام آسمان وال نگاہ کر کے آندی ہے مولا اگے میں بیواسا ایک کوئی میرا سہارا سی ہے بھی اج تو چھین لیا اے مولا میرا تے غور سہارا بھی کوئی نے رومی کشمیر تاجدار کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑے کمال دیا سین ترجمانی کی تھی بچہ پھر بچہ ہی ہوندہ ہے اولاد تے پھر اولاد ہی ہوندی ہے پتر تے پھر پتر ہی ہوندے نے رومی کشمیر نے بڑے کمال دی ترجمانی کسی کی تھی آپ فرمانے نے سکھ پتران دی اے ڈاڈی ہوندی کہندے لوگ سیانے اے میوہ نبیاں منگیا کر کر عذر بہار ماں دے سامنے پتر دا لاشا پیا ہویا ماں دا درد کی بیان کرا ماں دیاں کھانا منے زارو کتا رو رہی ہے ادھر پوزیشن کی ہے مولا حسین اپنے یار دا انتظار کر رہے نے اگر روزانہ در زہرہ تے یار آؤں ہے ہاتھوں پکڑ کے کھیڑن واسے لے کے چلا جاندہ ہے آج یار نہیں یار یا مولا حسین انتظار کر رہے نے اللہ اکبر کبیرہ چند گھڑیاں گزریاں جناب سیدنا مولا حسین آپ دے دل دے اندر خیال پیدا ہویا کی ہویا آج یار نہیں آیا حسین آج یار دے ویڑے آپ ٹور جاندہ ہے جناب سیدنا حسین بچے دے ویڑے خرامہ چل دے اپنے یار دے گھر دے اندر پہنچے جس وقت یار دے گھر دے اندر جناب سیدنا مولا حسین پہنچے تے دروازے تے دسک دیتی تے بچے دی جڑی ماں ہے زارو قطار رو رہی ہے دیوار دی اوٹ وچوں ویکھیا اج نبی دا پتر سخی حسین ساڑے ویڑے آیا ہے تے جدو حسین نے پوچھنا ہے میرا یار کتھے میں کہنا انتقال کر گیا حسین پریشان ہون گئے
حسین غمگین ہون گے تے میں حسین نو کیوں غمگین کراں میں حسین نو کیوں پریشان کراں کیونکہ حضور فرمانے نے میرے حسین نو پریشان نہ ہون دیا کرو میرے حسین نو غمگین نہ ہون دیا کرو بچے دی ماں نے دیوار دی اوٹ وچوں ویکھیا جلدی دے نال اپنے اکھاں دے آنسو صاف کیتے دروازہ کھولیا دروازہ کھول کے بچے دی ماں نے قصیدے پڑھنے شروع کیتی آندی ہے میں یا حسینہ اونا راواں تو صدقے جاواں اونا گلیاں تو صدقے جاواں اونا بازاراں تو صدقے جاواں جنہ گلیاں تو چل کے سخیاں دا پتر حسین ساڈے ویڑے آیا ہن جدوں گل مکے سینے تے لا کے دور کنی واری سبحان اللہ کنی واری پنجا لا کے دسو ذرا کنی واری لوکاں دا پنجا بے جان ہے ساڈا پنجا جاندار ہے ٹینشن کو نہیں بولو ذرا سبحان اللہ ٹیلا کیا کو ذرا سبحان اللہ ہیں ہتھاں دی انگلیاں کنیاں نے بولو بولو جنہ دی ہیں سلامت رہن ہتھاں دی انگلیاں کنیاں نے نمازاں کنیاں نے اذاناں کنیاں نے کل قیامت والے دن مومن مسلمان دے کلیان کنے چمک دے ہونے نے پنج تے کنہ دا صدقہ جنت جانا ہے پنجاں دا تے سبحان اللہ بھی پنج واری کنی واری پنج واری او دی وجہ میں ملتان تقریر پیا کراں تقریر کر کے میں فارغ ہو گئے گڈی جی بیٹھا بندہ کہنا چشتی گڈی روک میں کہا دسو جی بابا سی نا روک لی بزرگاں دا ادب کرنا چاہیے ہیں آندا چشتی ایک گل دے دس میں کہا دسو جی آندا کہ مولوی ہوندے نے ایک واری سبحان اللہ دو واری سبحان اللہ تو پانچ واری تے 11 واری میں کہا بابا جی گل ہے کہ حکومت نے مہنگائی ودائی اساں سبحان اللہ ودا چھڑی مہنگائی ود گئی تے سبحان اللہ بھی ودنی چاہیے ہیں جدو گل مکے سینے دا لا کے دور کنی واری سبحان اللہ پانچ واری کنی واری ہوں جڑے بندے ڈنڈی ماری اے ماشاءاللہ ریکارڈنگ ہو رہی ہے جڑے بندے ڈنڈی ماری پانچ تن پاک دی پانچ واری سبحان اللہ نہ آکھی انہوں کھڑیاں کرنا ہے تے کھڑیاں کر کے دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ دی اینڈ والی دعا بھی سننی ہے تے پاس اساں پھر ساری ہی جانا تے ویڈیو بندی ہے بھئی اس واسطے سبحان اللہ تے گزارا کر کے کنی واری سبحان اللہ کہنا کیونکہ گل بڑی وڈی ہے رزلٹ آؤٹ کر لگا کنی واری سبحان اللہ نالے میں دعا دے لگا یا اللہ جرا پنجتن پاک دی پانچ واری سبحان اللہ آکھے زندگی چ انی دیر تک موت نہ ہوئے جنی دیر تک انہاں پنجاں دا دیدار تے پنجاں دے نانے دا دیدار نصیب نہ ہو جائے جدو گل موکے سینے دا لا کے دور کوئی بندہ ڈنڈی نہ مارے ہاتھ ایتھی ہوئے تے سینے دا لا کے دور پنجتن پاک دی پانچ واری سبحان اللہ دی صدایاں ہونی چاہیے جناب سیدنا مولا حسین نے مان پوچھیا نہیں اماں کی ہویا ہے آج میرا یار میں نو بلان نہیں آیا میرا یار کتھے وے ماں نے نہیں آکھیا یا حسین توڑا یار انتقال کر گیا فوت ہو گیا مر گیا ہے اللہ اکبر کبیرہ بچے دی ماں بول کے آندیے یا حسینہ لنگ جاؤ سدھا کمرے دے اندر توڑا یار لیٹیا ہویا میں آواز مارنی ہے میری آواز نہیں سندا یا حسینہ ہو سکتا تسی آواز مارو تواڈی آواز سے اٹھ پوے جناب سیدنا مولا حسین خرامہ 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 چلے بچے دے کمرے دے اندر یار دے کمرے دے اندر حضرات بچے دی میت دے ہوتے ماں نے چادر ڈالی ہوئی ہے جناب سیدنا مولا حسین پہنچے مولا حسین پہنچ کے فرمانے نے اوے یارا اگر روزانہ تو میں نو بلانا نہ سے آج تو نہیں آیا اٹھنا تیرا یار حسین تینو آپ بلانا آیا بچہ اپنے جسم تو چادر اتار کے آندہ لبہیک یا حسینہ پانچ واری اندہ لبہیک یا حسینہ لبہیک یا حسینہ بچے نے جس وقت مولا حسین نے پکڑیا تے کھیڑن واسے چلے گئے تے بچے دی ماں نے سہیلیاں نے بلا لیا قریبیاں نے بلا لیا حضرات بلا کے اندھی ہے نی سہیلیاں
میرا بچہ انتقال کر گیا سی، فوت ہو گیا سی۔ سہیلیاں آندیاں نے خون کچھئی آندھی یہ کھیڈن گیا ہے، اگوں سہیلیاں آندیاں نے نہیں بلا مرے بھی کدی کھیڈن جاندے نے، آندھی ہاں ہاں مرے کھیڈن نہیں جاندے، مرے کدے بول دے نہیں، مگر میں آواز مارنی سا، میرا بچہ بول دا نہیں سی، سن دا نہیں سی۔ نبی دے پتر حسین نے آواز ماری ہے، رب نے مرے نو بھی زندہ کر چھڑیا ہے۔ تے پھر اس واسطے کریا بسی بسی اس گل دی دہائی دے دے کے کہہ رہی ہیں، کونین میں بلند ہے رتبہ حسین کا، کونین میں بلند ہے رتبہ حسین کا، سرکار دو جہان ہے نانا۔ زندہ تسی علماء تشریف فرمانے، میں انہاں جیسا خطاب نہیں کر سکتا، انہاں دے قدماں دا سہارا لے کے چند گلاں تانوں سنا رہے ہیں۔ پوری محفل گزر چلی ہے، غالباً ادھا گھنٹہ ہو چلا ہے، خطاب جاری ہے، میں تانوں تنگ نہیں کیتا، تانوں نہیں آکھیا پڑھو نہ پڑھو اپنی مرضی ہے، مگر ہون جڑے بندے نے نہ پڑھیا مینوں نہیں چنگا لگنا، کیونکہ مولا حسین دا ورد کوئی چھوٹا ورد نہیں نا، مولا حسین دا نام کوئی چھوٹا نام تو نہیں نا۔ میں اگے تو ان گزارش کی تھی، صرف اصحاب کاف اللہ دے ولیاں دا نام لے کے بندہ کول رکھے بیماری نہیں ہوندی، تے مولا حسین دا نام لے کے کول رکھے دوزخ بھی نیڑے نہیں۔ میں کہنا مولا تو تساں کی کہنا ہے؟ حسین کی کہنا ہے؟ مولا مولا نہیں جنہ کہنا وہ بولو مولا، ہاتھ کی ہوئے سینہ ہوئے چوڑا تے مولا مولا مولا۔ میں لگا دعا دین، یا اللہ جڑا حسین پاک دے نا دا ورد کرے ساری زندگی دے بازوان فالج نہ ہوئے، یا اللہ جڑا مولا حسین دے نا دا ورد کرے ایدی زبان تے حرام لقمہ نہ جاوے، کھاوے بھی پاک پیوے بھی پاک پہنے بھی پاک ویکھے بھی پاک چلے بھی پاک۔ حضرات لگا دعا دین، مولا جڑا مولا حسین دے نا دا ورد کرے 50 سال عمر بھی ودامی، زندگی دے اندر ایک مرتبہ حسین تے حسین دے نانے محمد دا دیدار بھی نصیب فرما مولا مولا۔ آخر تو لے کے ایک ماشاءاللہ تو لے کے آخر تک سارے ہاتھ چوکے ذرا بولو مولا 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 مولا۔ اللہ اکبر کبیر، پتہ کون حسین ہے جی دی ولادت دی خبر آ کے جبریل نے دیتی ہے، او دا نا کی ہے مولا۔ نہیں اگر تسی تھک گئے ہو تو پھر تقریر ختم کریے، تھک گئے ہو تو پھر ماشاءاللہ مکائیے دعا کریے، میں لگتا ہے تسی لنگر دا انتظار پہ کر گئے، مزہ نہ آیا تے پیسے واپس ہیں ماشاءاللہ، تسی محبت نہ ڈٹ گیا کھو سبحان اللہ، اگر آ گیا تو پھر ڈبل بھی ہو جانے دے ہیں ماشاءاللہ خود رہا سبحان اللہ۔ بزرگ بے شک آشتا جوان سینے دا ٹیلہ اور رب کعبہ دی قسم اب بگانے ذکر کرن صرف ایک نام لین تو لوگ واہ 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 ہیں اللہ کو اکبر کبیرہ تے ہو کے بھی بگانے او ذکر کرن تے انی داد دیمن تے سی ہوئی ہے بھی سچے تے ذکر بھی مولا حسین دا ہوئے نبی دے پتر دا ہوئے مولا حسین بھی راضی ہونگے حسین دا نانا محمد بھی راضی ہوئے گا۔ پتہ ہے کون حسین ہے جی دی ولادت دی خبر آ کے جبریل نے دیتی ہے او دا نا کی مولا جی دے کانے دے اندر اذان میرے نبی نے آ پڑھی ہے او دا نا کی مولا جنہوں گرتی میرے نبی نے آپ دیتی ہے او دا نا کی مولا جنہوں چلنا میرے نبی نے آپ سکھایا او دا نا کی مولا جنہوں قرآن پڑھنا میرے نبی نے سکھایا او دا نا کی مولا جنہوں سجدہ کرنا سیدہ زہرہ نے سکھایا او دا نا کی مولا جنہوں سیدہ زہرہ دا دودھ پیتا او دا نا کی مولا
جی دی وجہ نال تیری میری ماں بہن بیٹی دی عزت محفوظ ہے او دا نا کی مولا جی دی وجہ نال اج مساجد اندر اذان ہو رہی ہے او دا نا کی مولا جی دی وجہ نال اج قرآن باقی ہے او دا نا کی مولا جڑا گودے مصطفیٰ دے اندر بیٹھ کے کھیل دا رہا ہے او دا نا کی مولا جڑا کندیاں مصطفیٰ دے بیٹھ کے سواری کر دا رہا ہے او دا نا کی مولا جن میرے مصطفیٰ نے اپنی زلفاں پکڑا کے آکھیا اے حسین جدن اج تو موڑے گا تیرا نانا اتر ہی موڑ جائے گا او دا نا کی مولا جنہیں کربلا وسایا او دا نا کی مولا جنہیں اپنی بیمار بچڑی نو مدینے چھوڑیا او دا نا کی مولا جنہیں اسلام نو 6 مہینے دا علی اصغر تحفے دے اندر دیتا ہے او دا نا کی مولا جنہیں اسلام نو زندہ باد کیتا ہے او دا نا کی مولا جنہیں شریعت مصطفیٰ دی پاسداری کی ہے او دا نا کی مولا جنہیں نموس رسالت پیرا دیتا ہے او دا نا کی مولا اوے جنہیں تلواران دے سائے تھلے سجدہ شکر ادا کیتا ہے او دا نا کی مولا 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 اوے جنہیں نیزے دی نوک دے چڑھ کے قرآن سنایا ہے او دا نا کی مولا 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 اسی پھر کیوں نہ کریا بسی بسی اس گل دی دہائی کیوں نہ دئیے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسین ہے یہ دل بھی حسین ہے یہ جان خدا دی قسم سب کچھ بچے ہے تو مولا حسین دا سب کچھ بچے ہے آج دین بھی بچے ہے قرآن بھی بچے ہے تو مولا حسین دا صدقہ بچے آج تیری میری ماں بیٹی دی عزت محفوظ ہے نا تو مولا حسین دا صدقہ محفوظ مولا حسین دا صدقہ جنہیں پتران لی ویکھیا جنہیں پانجیاں والی ویکھیا جنہیں اولاد والی ویکھیا جنہیں اپنے بیر عباس والی ویکھیا جنہیں سب کچھ دین نے نہ تو قربان کیتا نہ دا نام مولا حسین اللہ اکبر کبیرہ مولا حسین نے مدینے والے نے مخاطب کیتا فرمایا مدینے والے ہو 56 سال مدینے دیاں گلیاں جو گزارے نے حاجی 8 دن مدینے روے واپس ہون لگتا وہ چیخاں نکل جاندیاں نے مگر جڑا 56 سال مدینے دیاں گلیاں چلے جڑا 56 سال مدینے دیاں گلیاں جنہیں گزارے ہوں جدو میرا حسین نکلیا ہونا ہے پھر کی عالم ہونا ہے کی کفیت ہونی ہے میرے امام نے مدینے والے انہوں خطاب کر کے فرمایا مدینے والے ہو اگے بچہ منو مدینے والا حسین آندہ سی فرمایا انہیں اس بعد مدینے والا حسین نے نہ تو نہیں پکاریا جائے گا آقا کس نام تو پکاریا جائے گا فرمایا کربلا والا حسین کیا جائے گا کربلا والا حسین کیا جائے گا تیاری ہو رہی ہے سیدہ سغرا یعنی نے بابا پتا چلیا تسی جا رہے ہو میں بھی تو اڈے نال جاواں گی فرمایا نہیں بیٹا فیصلہ ٹالے تو نال نہیں جا سکتی آندھی بابا کربلا تک پیدل چلوں گی نہ سواری مانگوں گی جب گھبرائے گا دل میرا دیکھ لوں گی علی اصغر کا چہرہ
بابا کوئی تمنا نہیں کر دی، آرزو نہیں کر دی، کوئی ڈیمانڈ نہیں کر دی، بابا اپنی دین نال لے چل، جتھے بھی کدی کھانے دی لوڑ پئی دی سگرا کھانا پکا کے دے گی، بابا اصغر دا چہرہ ویکھے گی سگرا نو قرار آ جائے گا۔ میرے امام نے فرمایا نی بیٹی فیصلہ ٹل، میرے امام نے مدینے والیاں نے مخاطب کیتا، مدینے والے آکھیا کا نہ جایا جے، کوفی بڑے بے وفا نے، بڑے دھوکہ باز نے۔ میرے امام نے فرمایا مجھے جانا پڑے گا، عزت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا، عظمت قرآن کی خاطر نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے، بس یہی چاہتا ہوں دنیا میں وفا کا نام رہ جائے، میرا کچھ رہے یا نہ رہے خدا کا نام رہ جائے۔ اللہ اکبر۔ ڈٹ کے بولو حسینیت، حسینیت، حسینیت۔ جن نے مولا حسین نے ناتے میں نہیں رونا انہیں کدو رونا ہے، اے دل نے نا کوئی پتھر تے نہیں نا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدہ ایک قاسمی مولا حسین نے نام دی محبت بچ نکل آیا، قیامت والے دن اللہ دوزخ تو دور فرما چھڑے۔ مگر توجہ فرمانا مسلمان بھائیوں، میرے امام کربلا دی زمین دی اتے علی اکبر دی قربانی پیش کر چکی ہے، علی اصغر دی قربانی پیش کر چکی ہے، بن قلبی جابری شہزادے شہید ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ تین دن دے تیری آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود جانا دیتیاں انہا غازی شیر جوانہ۔ واہ حسین تیری عظمت تو صدقے جاواں، واہ حسین تیری سوچ تو صدقے جاواں، واہ حسین تیری شان تو صدقے جاواں، واہ حسین تیرے مقام تو صدقے جاواں، واہ حسین تیری فکر تو صدقے جاواں۔ میرا امام سب کچھ قربان کروا بیٹھا ہے، میرے امام دی باری آ گئی ہے، میرا امام ثانی زہرا سیدہ زینب سلام اللہ لکھا دے خیمے دے اندر داخل ہوئے نے، میرے امام دی آنکھاں نم نے، ثانی زہرا یانیاں نے، ویر حسین بین دگوندیاں حسین کیوں روے، آقا کس گل تو رون آ رہی آئے۔ میرے امام نے فرمایا نی بینا جڑے جڑے گینے اونا دی ماں اونا نو ٹور دی رہی ہے، ان میری واری ہے، ماں دی محبت یاد آگئی ہے، ماں دا پیار یاد آگئی ہے۔ ثانی زہرا فرمانیاں نے یا حسین بیٹھ جاؤ، میرے امام بیٹھ گئے نے، ثانی زہرا نے میرے امام دے سر تے ہاتھ رکھیا ہے، میرے امام نے یہ زلفاں چاہت پھیریا ہے، میرے امام فرمانے نے اے بینا منو ماں دی محبت یاد آگئی ہے، ماں دا پیار یاد آگئی ہے۔ ثانی زہرا نیا نے بے بیرہ غم نہ کر، شہربانوں نے ٹوری اپنے پترانوں، میں ٹوری اپنے پترانوں، ان تیری بین زینب تینویں ٹورے گی۔ ثانی زہرا نے گنڈلی کھولی، ماں دی کمر بند، سیدنا حسین پاک دی کمر تے بند دیتی ہے، ذوالفقار حیدری میرے امام نے پکڑ لئیے، امام مصطفیٰ میرے امام نے سجا لیا ہے، میرے امام نے ثانی زہرا نو فرمایا نی زینب ان 10 محرم آخری شہادت میری ہے، نی بینا میرے تو بعد تیرا امتحان شروع ہو جانا ہے، نی بینا امتحان دے اندر ثابت قدمی بخانی ہے، او دی رضا تے راضی رہنا ہے۔ میرے امام نے شہر بانوں دے خیمے دے اندر میرے امام پہنچے نے، سیدہ شہر بانوں نے فرمایا
لینی شہر بانو تیرا حسین چلائی شہر بانو آنیاں نے آقا جدو سر تے باپ نہ کھاون پچھوں پوپرا آندے نے آکے اپنی بہناں نوں لے جاندے نے آقا جنہاں دے ویر بھی نہ کھاون پتراں دے سکھارے تے زندگی بسر کر لیندیاں نے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی نمانی کدھر جاواں نارے سارے نارے پیکے آقا میرا تے پتر بھی کوئی نہیں آقا میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام نے دلاسا دیتا میرے امام سیدہ سکینہ نے خیمے دے اندر پہنچی ہے سیدہ سکینہ قرآن دی تلاوت کر رہی نے رک رک کے میرے امام نے فرمایا نہیں سکینہ مکہ تے فار فار قرآن پڑھنی سے مدینے تے فار فار قرآن پڑھنی سے کربلا دی زمین تے رک رک کے قرآن کیوں بھی پڑھنی ہے سیدہ سکینہ یعنی بابا تے پوچھی آئی رک رک کے قرآن کیوں پڑھنی ہے اے نہیں پوچھی نہیں سکینہ اج کنے دیاڑے کو گئے نے پانی نہیں پیتا میرے امام نے سیدہ سکینہ نو سینے لایا میرے امام نے فرمایا نی سکینہ سینے لگ جا اج رج رج کے بابے حسین دا دیدار کر لے تیرا حسین جا رہا ہے نی سکینہ تو یتیم ہو جاویں گی میرے امام دی بارگاہ دے اندر سکینہ یعنی نے بابا یتیم کنو کہندے نے میرے امام نے سینے لایا دین تسی بھی دیاں والے ہو جدو رات نو گرہ دے اندر جس وقت تھکاوٹ ہو کے پہنچ دے ہو نا تے اپنی دیاں نو سینے تے لٹا کے سارے دن دی تھکاوٹ دور کر دے سیدہ سکینہ نو میرے امام نے سینے لایا فرمایا نہیں سکینہ اج رج رج کے بابے حسین دا دیدار کر لے پھر تینوں بابے حسین دا دیدار نصیب نہیں ہونا سکینہ یاندی ہے بابا ایک سوال پوچھنا چاہنی ہوں میرے امام نے فرمایا دسنی سکینہ کی سوال ہے سیدہ سکینہ یعنی بابا مکہ میں توڑے نال سوندی رہی ہوں مدینے میں توڑے نال سوندی رہی ہوں آقا کربلا دی زمین دے ہوتے میں کدے نال سواں گی میرے امام نے فرمایا نہیں سکینہ او مکہ تے مدینہ سی ایک کربلا دی زمین سی اے میرے امام علی مقام نے فرمایا نہیں سکینہ کربلا دی زمین دا قانون ہو رہے اچھے علی اصغر 6 مہینے والا پتر اپنے بابے حسین نال سویں گا نی سکینہ تو اپنی ماں دے نال سویں گی مسلمان بھائی توجہ فرمانا میرے الغرض میرا امام زین العابدین نے خیمے چ پہنچی ہے میرے امام نے زین العابدین اٹھا کے اپنی گود اندر سر رکھی ہے میرے امام نے فرمایا بے بیمار عابد اٹھ تیرا بابا حسین چلائی بیمار عابد تیرا بابا حسین چلائی امام زین العابدین آنے نے بابا پتر دے ہوندیاں باپ جاندہ چنگا نہیں لگ دا بابا من میری واری ہے میرے امام نے فرمایا وے بیمار عابد میرے تو بعد تیرا امتحان شروع ہونا ہے میری سکینہ دا خیال رکھی یتیمی دا احساس نہ ہون دیمی سکینہ نو پیار ماں دا بھی دیمی باپ حسین دا بھی دیمی پردے دار بی بیاں دا خیال رکھی میرے تباد تینوں قیدی بنا دیتا جانا ہے میرے تباد اونٹھانیاں ننگیاں پشتاں تے سوار کر دیتا جانا ہے اے بیمار عابد ثابت قدم روی اللہ اکبر کبیرہ میرا امام سیدنا امام زین العابدین وصیتاں تے نصیحتاں کر گئے میرا امام سواری تے سوار ہویا
سواری نو سوار ہو کے میرے امام سواری نو فرمانے نے چل، سواری نہیں چل دی۔ سیدہ سکینہ ہاتھ جوڑ کے آنیاں نے نی سواری نہ چلی، اگر تو چلی تو میں یتیم ہو جاواں گی۔ نی سواری اگے جنوں میں لے کے گئی ہیں واپس نہیں آئی۔ اللہ اکبر کبیرہ مختصر الغرض مسلمان بھائیو، میرا امام کربلا دی زمین تے پہنچی ہے، گاجر مولی دی طرح یزیدیاں میرا امام واسطے جہنم کر رہا ہے۔ یزیدی طرفوں آواز آیا ہے حسین اگر انج کٹ دریا سارے یزیدی ختم ہو جان گے، یک بار کی حملہ کرو۔ شمر ظالم کا ودیع میرے امام تے حملہ کیتا ہے، میرا امام سواری تو تھلے آیا ہے۔ میرے امام نے پوچھیا نماز دا ٹائم ہے، اور شمر ظالم مینوں نماز پڑھ لین دے۔ میرے امام نے سر شہیدے چ رکھیا ہے، شمر ظالم نے میرے امام دے گردن تے خنجر چلا رہا ہے، تیر تے تیر چلا رہا ہے۔ اے لوگو توجہ فرمانا، میرے امام علی مقام دا سر تن چو جدا ہویا۔ ادھر سیدہ زینب آنیاں نے نی سکینہ یا اپنی پپا دے سینے نہ لگ جا، نی سکینہ تو یتیم ہو گئی ہے، نی سکینہ تیرا بابا حسین کربلا دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر چکی ہے۔ میرے امام زین العابدین آپ انہوں قیدی بنا کے ہتھاں تے پیراں تے بیڑیاں پنا دیتیاں گئیاں نے، ننگیاں پشتاں تے سوار کیتا گیا ہے۔ میرے امام دے ہاتھ دے اندر سیدنا امام علی مقام امام حسین دا سر انور حضرات پکڑا دیتا گیا ہے۔ میرا امام بیمار زین العابدین لے کے اگے چل رہی ہے، قرآن دی تلاوت دی آواز حسین دے سر چو آ رہی ہے۔ میرا امام مدینہ دے اندر سی، غلام موجود سن، زین العابدین فرمایا پانی لے آؤ، مٹی دے پیالے دے اندر پانی پیش کیتا۔ میرے امام نے قریب کر کے پیالہ دور کر دیتا منہ تو، غلام ہاتھ بن کے کیتی آقا پانی کیوں نہیں پی رہے؟ فرمایا جدو میں پانی پینا مینوں علی اکبر دی پیاس یاد آ جاندی، علی اصغر دی پیاس یاد آ جاندی ہے، اونا محمد دی پیاس یاد آ جاندی ہے۔ میرے امام دی بارگاہ چ غلام گیا، حضور گھر تشریف لے آؤ، میں جانور لے آنے نے بطور صدقہ ذبح کرنا چاہنا۔ میرے امام زین العابدین گھر پہنچے، عرض کی تھی حضور دعا شریف فرماؤ، بطور جانور ذبح کرنا چاہنے ہیں۔ میرے امام زین العابدین نے ہاتھ چوک کے دعا کی تھی تے جانور ذبح کرنے شروع کیتے، تے آواز آئی جانوروں ذبح کرن تو پہلے پانی پلا لیا جائے۔ میرے امام نے آنکھاں نم ہو گئیاں، غلام آکھیا حضور اکھا کیوں نم نے تواڈی دے داڑھی مبارک رہی آنسو دے نال تر ہو گئی ہے۔ میرے امام نے فرمایا اج جانور پانی ذبح کرن واسطے پانی پلایا جا رہی ہے۔ کربلا دے اندر میرے بھائی شہید ہوئے نے، پانی پلانا تے بڑی دور دی گل ہے، پانی بہایا بھی نہیں۔ واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، واہ حسین تو نے تو مرنے کو جینا بنا دیا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہیں، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ میرے امام نے اگر اسی حسینی ہوں تو پھر حسینی مشن کو اپنانا پوے گا، صرف خالی نعرے لگا کے خالی جلسہ کر کے اٹھ کے چلے جانا نہیں، 5 وقت دی نماز دی پابندی کرنی پینی ہے، بچیاں نو قرآن پڑھانا پینا ہے، بچیاں نو دین والے پاسے لگانا پینا ہے۔ اے مولا حسین دا مشن ہے، میں امید رکھنا کہ گھر دے اندر جدو قرآن پڑھیا جائے گا تو پھر مولا حسین دا مشن پورا ہو جائے گا۔ اللہ تعالی ہمیشہ سانو سارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی
زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے بس دی بات نہیں کہ اگے جناب سیدنا امام زین العابدین دا قافلہ اور سیدہ زینب دا خطبہ یزید دے دربار دے اندر انہاں نوں میں الفاظ دی صورت دے اندر اتاراں، پھر کسے ٹائم موقع ملے انشاءاللہ آپ دی زیارت کرانگے۔ وما علینا الا البلاغ المبین۔